یہ کیا کر رہے ہو؟ ہم یہاں پہ یہ ٹافیاں بانٹ رہے ہیں۔ ٹافیاں بانٹ رہے ہیں۔ اور بانٹ بھی دو۔ لو جی دوستو، اک ہور ویڈیو دے نال میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے چلو چل کے تہانوں دربار وکھالدے آں۔ ایتھے اک دربار اے۔ کیہڑا بابا؟ بابا شمشے پیر۔ ہیں؟ شمشے پیر۔ بابا شمشے پیر دا جی۔ آؤ چلنے آں اتے۔ اوہ ٹبے دے اتے جیہڑا دربار اے، تے ایتھے میلہ وی لگدا ہوندا اے۔ تے میلہ تے فی الحال نہیں، لیکن دربار تے چلنے آں، ویکھنے آں کی ماحول اے اوتھے۔ لو جی، دربار تے جایا جا رہیا اے، چار چفیرے قبرستان نیں۔ بڑا جیہڑا نا اک ٹبی جیہی ہیگی، اوہدے اتے دربار بنیا، اک ٹیلا جیہا ہیگا تے قبرستان نیں۔ ایہہ دربار جیہڑا اے، ایہہ کنا پرانا اے؟ ہے کوئی سال پرانا؟ ایہہ بڑا اے، ساڈے ابے دی ہوش وی جیہڑا نا۔ نیانے کھیڈدے، ایہناں نوں ڈر شر نہیں لگدا ایتھے؟ نہیں، نہیں، ایہہ بابا بڑا پہنچیا ہویا اے، نہیں ڈراندا۔ اچھا۔ ایہہ راتی آؤ، 1 وجے آؤ، 2 وجے آؤ، دنے آؤ، راتی آؤ، کوئی۔ میلہ؟ 18، ایہہ ہاڑ دی 18 نوں۔ ہیں؟ ہاڑ دی 18 نوں۔ تے کنا کو رش ہوندا ایتھے؟ بہت رش ہوندا، کوئی چونہہ پنجاں پنڈاں دا رش ہوندا۔ تے موت دے کھوہ وی ہوندے نیں کہ نہیں؟ موت دے کھوہ نہیں ہوندے۔ جھولے شولے ایتھے بس قوالیاں شوالیاں، نعتاں شعتاں، ایہہ محفلاں ہوندیاں نیں بس۔ لو جی، ایہہ بابا جی شمش ولی سرکار دا دربار اے۔ ایتھے میلہ لگدا 18 ہاڑ نوں۔ اج اسیں آئے آں، اس پنڈ دا سب توں وڈا میلہ ایہہ ہوندا۔ جیسا کہ تسیں دیکھ سکدے او، ایہہ ویکھ سکدے او، بابا جی دا نام وی لکھیا اے، حضرت پیر شمس ولی۔ ایہہ بابا جی دا دربار تے ایہہ جناب پنڈ نظر آ رہیا۔ ایدھر وی پنڈ اے بھائی، ایدھر وی۔ ایہہ تسیں ویکھ سکدے او، بہت وڈا پنڈ۔ بچے دربار دے کول کھیڈدے نیں پئے۔ بابا جی بڑے پرامن اور محبت کرن والے سن، جیہدی وجہ نال ایتھے ہر ویلے میلہ لگا رہندا اے بچیاں دا تے بچے انجوائے کردے رہندے نیں۔ لو جی، ایہہ سی اج دی ویڈیو جیہدے وچ تہانوں دکھایا اے پنڈ دا قبرستان تے اوہدے وچ دربار، جتھے پنڈ دا سب توں وڈا میلہ ہوندا اے۔ تے اگلی اک ہور پنڈ دی ویڈیو دے نال عنقریب تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ چینل نوں سبسکرائب ضرور کرنا، بیل آئیکن دبا لو تاکہ دیہات دیاں ہر قسم دیاں ویڈیو تہاڈے کول بروقت مل سکن۔ اللہ حافظ۔